بسم الله الرحمن الرحيم فصل لربك وانحر إن شانئك هو الأبتر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله میم مکہ ہجرت میم نال میرے سونے درود سجن دے درود بڑے تو ثواب ملتا ہے سلام بڑے تو جواب ملتا ہے تیری درے گرے تیری تصویر گرے سانسیں میری تیرے تلوے پڑے نس نس گرے میری ورد تیرا صلی علی محمد صلی علی نبینا صلی علی محمد آگج پلکوں سے روزے پہ جھاڑو کرو تیرا نام لب پہ ہو جب میں مروں اتنی سی ہے میری التجا صلی علی
نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ خود خدا نے ہمیں فرما دیا، جو نبی کا نہیں وہ ہمارا نہیں۔ صلی علی نبینا، صلی علی لاکھ آئے جہاں میں نبی ہے مگر شاہ کونین سا کوئی آیا نہیں۔ مرتبہ جو ملا میری سرکار کو، ایسا رتبہ کسی نے بھی پایا نہیں۔ صلی علی نبینا، صلی علی یوں تو موسیٰ ہے عیسیٰ ہے یوسف مگر میری سرکار تھا کوئی آیا نہیں۔ توڑ ڈالا بنا کے خدا نے کرم، توڑ ڈالا بنا کے خدا نے کرم، توڑ ڈالا بنا کے خدا نے کرم۔ دوسرا پھر محمد بنایا نہیں۔ صلی علی نبینا، صلی علی اصل نماز ہے یہی، روح نماز ہے یہی۔ آقا جیا میرے روح برو رہے، میں آپ کے روح برو رہوں۔ صلی علی نبینا، صلی علی محمد۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ۔ جپدے رہنا حضور دا نام ہر دم، جپدے رہنا حضور دا نام ہر دم، تے اساں کسے دے روکیاں رکنا نہیں۔ دنیا مک دی مک جانی، تے ذکر میرے حضور دا مکنا نہیں۔ دنیا مک دی مک جانی، تے ذکر میرے حضور دا مکنا نہیں۔ تیریاں لمبیاں نمازاں تے ایک پاسے، جے کر تو
کرے حضور دے چکنا نہیں سجن قسم رب دی حشر اندر تے تینوں باج حضور کسے پوچھنا نہیں سجن قسم رب دی حشر اندر تے تینوں باج حضور کسے پوچھنا نہیں اے شیر میرے بھائی بڑی میں مکہ مکرمہ دے اندر بیٹھے ہویا سرکار تشریف فرما سن اور مروہ تو باہر نکل کے سامنے سرکار میں جتے کارے جتے لائبریری بنی ہوئی اس جگہ کیسے بیٹھے ہوئے تو آپ فرمان لگے کہ ذکر تے واقعی اس کملی والدہ نہیں مکر دنیا ساری ختم ہو جائے تے آج ایویں خود سی کہ تسی جتھے بیٹھے ہو تے اتھے بیٹھ کے میرے خواجہ دا ذکر ہے نا جڑا کہنا چاہیے تو او ذکر میں اینڈ تے دو شیر پڑھاں گا ولی اللہ دا دلانو صاف کر کے ولی اللہ دا دلانو صاف کر کے تے والے کڈن دا وال سمجھا سکدا اکھاں بند کر کے نیوی تون کر کے تے چاپی لو محفوظ تک پا سکدا پیڑ پوے مرید تے جس ویلے تے پیر بلغ بخارے تو آ سکدا چھٹا وضو دے پانی دا مار کے تے کافر ہون تو غوث بچا سکدا چھٹا وضو دے پانی دا مار کے تے کافر ہون تو پیر بچا سکدا شان ولی دی پہو تسلیم کرنی تے نال رکیاں نیل چلا سکدا شان ولی دی پوچھ محمود کولوں تے سومنات دے مندر نو ٹا سکدا کتے بیٹھ اجمیر دے ٹبیاں چھے تے 90 لاکھ نو کلمہ پڑھا سکدا کتے پاک پتن شریف دے وچ بے کے تے نشتے اللہ دے نال ملا سکدا میرے پیر نو رب توفیق دیتی میرے خواجہ فروز لجپال نو رب توفیق دیتی میری خواجہ قیوم لجپال نو رب توفیق دیتی تے ایتھوں بیٹھے مدینہ وفا سکدا میرے پیر نو رب توفیق دیتی تے ایتھوں بیٹھے مدینہ وفا سکدا پریانی ویڑا میرا سجنا نا پریانی ویڑا میرا سجنا نا پریانی ویڑا میرا سجنا نا اج پریانی ویڑا میرا سجنا نا گنج شکر دی میں آبادی گنج شکر دی میں آبادی گنج شکر دی میں آبادی پیر قیوم دی نوکر ماندی پیر قیوم دی نوکر میں لڑکا جادا پھڑیانی میں لڑکا جادا پھڑیانی ویڑا میرا سجنا نال پھڑیانی ویڑا میرا سجنا نال پھڑیانی ویڑا میرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ